والسلام والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته وذرياته وعلماء أهل سنته وأولياء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله لقد كان لكم في رسول الله أسوة حسنة آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بعد الحمد والثناء حبیب درود و سلام آقائے دو عالم نور مجسم شفیع معظم حبیب کبریاء شفیع اسرار کی دولا نبی حمد و سلام جہان کائنات امام الانبیاء سید الانبیاء شفیع روز جزا محبوب خدا احمد مصطفیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ مبارک وسلم بارگاہ درود و سلام نظرانہ عقیدت عرض کرنے تو نہایت واجب الاحترام معزز و مکرم سامعین و حاضرین و ناظرین بزرگ دوستوں نوجوان بھائیوں سیاسی سماجی دینی شخصیات میں دوسرا سارے آج بھی حسن پسند بسلسلہ نثار اسباب محترم بھائی نشیر اشرف صاحب کی والدہ ماجدہ مرحومہ دی واسطے ان کا پذیر ہے خالق کائنات اس پاک محفل کا صدقہ ماجی دی بخشش کاملہ فرما کے جنت الفردوس سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی چادر تطہیر کا سایہ نصیب فرمائے. مکرم حاضرین تو یقیناً
کافی دیر تو بیٹھنے کی وجہ تو تھکاوٹ محسوس کر رہے ہو. میں بھی جدوں دی محفل شروع ہوئی ادوں دا ہی تلاوت تو بعد حاضر ہو گیا. ساڈے واسطے بہنا بڑا اوکھا ہوندا ہے. ناکام ہوئے، خطیب ہوئے، یقین ہوئے، قاری ہوئے، مشکل ہو جاتا ہے. لیکن تساں ویکھ رہے ہو جدوں دی محفل شروع ہوئی میں حاضر تے بڑیاں بڑیاں سونیاں آوازاں نے سنا خانہ مصطفیٰ تساں سمان فرمائے. اللہ تہاڈیاں سماعتاں نوں سلامت رکھے. تے میں انشاءاللہ چند ایک گزارشات کرنی ہیں. وقت دے دامن چ جتنی گنجائش ہے وقت نوں مروز خاطر رکھ دیاں چند منٹ دی حاضری ہے. مکرم حاضرین جے تساں تھوڑی جی ایویں کوشش کرو جے بولو گے تے پھر بھی سبحان اللہ، جے نہ بولو گے تے پھر حاضری تے اسی پیش کر دیں گے. وہ ٹائم تے اسی لانا ہی لانا ہے جنہ کوئی ساڈے کول ہے. وہ تے اساں گھر اینی دوروں آئے ہیں ٹائم تے لانا ہے. جے تسی بولو گے سبحان اللہ ماشاءاللہ پھر ذرا لطف آئے گا. جڑے حضرات گوڈے چک کے بیٹھے ہیں اگر گوڈے تھلے رکھ لو کوئی گزرے تو پھر کوئی مسئلہ نہیں. کوئی بیماری ہے یا کوئی ایسا معاملہ ہے تو پھر کوئی مسئلہ نہیں. مکرم حاضرین ساڈا مسلمان دا ہر مسلمان دا عقیدہ ہے کہ اللہ ایک ہے وحدہ لا شریک. اُدھے جیسا دوسرا رب کوئی نہیں، اُدھے جیسا دوسرا معبود کوئی نہیں. ہر چیز دا خالق بھی ہوئے، ہر چیز دا مالک بھی ہوئے. توجہ ہے؟ ہر چیز دا خالق بھی ہوئے. ایک ہو جائے ماحول سے تقریر کرنے بڑی اوکھی وہ سادہ امتحان ہی ہے. تسی ساتھ دے ہوتے ہیں اپنا انشاءاللہ امتحان پاس کران دے. ویسے ہے بڑا اوکھا جہاں امتحان. عملی حاکم صاحب تو بات بیان کرنا یہ ڈاٹا امتحان ہے. جی میں امتحانات سی ایس ایس دا امتحان ہوتا ہے بڑا ہی اوکھا ہوتا ہے. وہ دن رات ایک کر کے محنت کر کے پھر جاتے امتحان دینا پڑتا ہے. پھر بھی 100 چو کوئی 2% 3% بندے پاس ہوتے ہیں. اسٹوڈنٹ ایڈا اوکھا ہے یہ صحیح دوست بھی اوکھا ہے. لیکن پنجی فوراً والوں تسی زندہ دل لوگ تے انشاءاللہ 2-4 گھنٹہ تو بعد امید ہے کہ تھوڑا جا موڈ بن لئیے پھر اللہ خیر کرے گا انشاءاللہ. سبحان اللہ اچھی آواز میں فرمائے گا. ماشاءاللہ تسی بڑے کمال ہو. اینی دیر تو بعد اینی دیر بین تو بعد اور اچھی اچھی سبحان اللہ آکھن تو بعد تو سبحان اللہ ساڑھی والی نہیں کہہ رہے. یہ تو آٹی مہربانی ہے جی اللہ تعالیٰ سلامت رکھے. مکرم حاضرین 2-3 بندے رہ گئے میری نظر ہے انہاں دے بھی نہیں سبحان اللہ نہیں کہہ رہے. تے امید ہے انشاءاللہ جی میں گل کرن لگیا ہو کہیں گے سبحان اللہ اللہ ایک وحدہ لا شریک ہے. خود جیسا معبود کوئی نہیں، خود ورگا رب کوئی نہیں. ہر چیز دا خالق بھی ہوئے. سمجھا جے گل میں ہر چیز دا مالک بھی ہوئے. ہر چیز پیدا بھی انہیں کیتی ہے، ہر چیز دیندہ بھی ہوئے. انج کہہ لو مکان ہو دیتا ہے، دکان ہو دیتا ہے، زندگی ہو دیتا ہے، موت ہو دیتا ہے، پتر ہو دیتا ہے، تیاں ہو دیتا ہے. گل سمجھ نہیں ہے بس. پتر ہو دیتا ہے، تیاں ہو دیتا ہے، مکان ہو دیتا ہے، دکان ہو دیتا ہے، زندگی ہو دیتا ہے، موت ہو دیتا ہے. وہ کسے نو صرف پتر دے
تے پھر بھی وہ رب ہے کسے نو صرف دھیاں دے تے پھر بھی وہ رب ہے جے کسے نو نہ پتر دے نہ دھی دے وہ پھر بھی رب ہے ہر چیز بنائی بھی ہونے زمینہ ہونے بنایا آسمان ہونے بنائے چاند ہونے بنایا ستارے ہونے بنائے سورج ہونے بنایا جنت ہونے بنائی دوزخ ہونے بنائی عرش ہونے بنایا کرسی ہونے بنائی قلم ہونے بنایا فرشتے ہونے بنائے آسمان ہونے بنائے گھوڑا ہونے بنایا غلمان ہونے بنائے درخت ہونے بنائے پانی ہونے بنایا یہ زمین ہونے بنائی ریت ہونے بنائی دنیا کائنات کی ہر چیز اب بزرگ بیٹھے نے سیانے آنے نے 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ مکتی بغل مکائیے ہر چیز دا خالق بھی ہوئے مالک بھی ہوئے ساری کائنات اونے بنائیے سادہ یقیدہ ہے اوتے ورگا دوسرا رب کوئی نہیں اوتے ورگا دوسرا معبود کوئی نہیں اوتے ورگا دوسرا الہ کوئی نہیں اوتا کوئی شریک نہیں تے جویں رب ایک کے وعدہ اللہ شریک ہے اوتے جیسا دوسرا رب کوئی نہیں میں جملہ دے لگیا ویلا کتنے کو متوجہ حضرات کو ساتھ تشریف فرماؤ جملہ والے توجہ فرمانا جویں رب ایک کے اوتے جیسا دوسرا رب کوئی نہیں اونے جڑا یار محمد بنایا ہے کائنات وچ اس محبوب جڑا دوسرا معلوم نہیں جڑا کوئی اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری مقدم حاضرین لگتا ہے بھئی تھوڑا بہت ریڑ پہنا ہے اپنا انشاءاللہ اساں سائیاں والے اللہ خیر کرے تو سے بولو صحیح سبحان اللہ مقدم حاضرین جی میں رب جیسا دوسرا رب یہ ساڈا کیتا ہے رب جیسا دوسرا رب کوئی نہیں انہیں جڑا محبوب مصطفیٰ بنایا ہے اس محبوب جیسا کائنات ہو محبوب بھی کوئی نہیں رب فرماندہ سونیا جے تو بولے تیرا بولنا میرا بولنا جیڑا بندہ تینوں مننے انہیں مینوں منیا جنہیں تیری اطاعت کی تھی انہیں میری اطاعت کی تھی سرکار اللہ کریم نے فرمایا محبوب جے تو بولے تے میں بولا تیری زبان میری زبان تیرے ہاتھ میرے ہاتھ یہ ایویں نہیں اللہ کا قرآن ہے میں ترجمہ کر رہا تیرے ہاتھ میرے ہاتھ سونیا جدوں بھی میں آدھے بندیاں نال پنجی فور اللہ نال جدوں بھی میں گل کرنی ہوئے کلام میرا ہوتا ہے زبان زہرا دے بابے دی ہوندی ہے مقدم حاضرین تیرا بولنا میرا بولنا سیانے آتے نے لویا گرم ہوئے تے سٹ لا لینی چاہیے اب بابا جی ہس رہے ہو گل نہیں لویا گرم ہوئے میرے بلے توجہ لویا گرم ہوئے تے سٹ لا لینی چاہیے ماشاءاللہ بندے مسکران لگ پہلے تے میرے منہ تے بھی ہوائیاں ہوندیاں سن تے تانوں بھی میں ویندا سبیاں تہاڈی بھی حالت عجیب سی پر ماشاءاللہ تساں ٹھیک ٹھاک تشریف فرماؤ ناصر حسین چشتی نے اس گل کی ترجمانی کی تھی کہ محبوب دا بولنا کتا بولنا ہے سارے بولنا محبوب دا بولنا رب دا بولنا ہے محبوب دا بولنا ایک بری سارے بولنا جی حضور دا بولنا تے ناصر حسین چشتی نے کمال ترجمانی فرمائی ہے ناصر حسین چشتی نے قلم اٹھائے قلم توڑ دیتے ناصر چشتی نے کمال ترجمانی فرمائی ہے کی آنے ناصر حسین چشتی رکھ جدوں بول گئے اب رکھ جدوں بول گئے اسی بھی بولو سبحان اللہ اور رکھ جدوں بول گئے
حجور وچوں بڑی مہربانی ذرا سارے بولو ملائکہ ذائقہ مٹھائیاں دا حجور وچوں کوشش کرو ذرا کوشش کرو کھجور وچوں بولنا اینا تے سارے کہہ گے سارا شعر نہیں ہوگا تے نہیں پڑھنا اینا لفظ سارے بولو ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بھائی جان تھوڑا جا بولو تے صحیح ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بول گئے ناصر چشتی نے کمال کر دیتی کیاں دینے موسیٰ دا پیار کوہ دور وچوں بول گئے اور فیض پاپے بھلے دا قصور وچوں بول گئے کلام تے لمبائے وقت دامت گنجائش موڑی ہے آخری مصرع ناصر چشتی نے قلم توڑے لکھیا کی فرماندے نے ناصر رب جدوں بول گئے حضور وچوں بول گئے بھئی رب جدوں بول گئے حضور وچوں تیرے میرے آقا اللہ کریم نے فرمایا سونیا تیرا بولنا میرا بولنا تیرا چلنا میری رضا دے مطابق تیرا بیٹھنا میری رضا دے مطابق تیرا کلا کرنا میری رضا دے مطابق تیرا غلامان لے کے سفر کرنا میری رضا دے مطابق پتہ ہے چلیا یار جدوں بولے سمجھ جاؤ عرش والا رب پیا بولنا تیرے میرے آقا نے اس لسان اطہر تو فرمایا کی فرمایا میرے آقا نے فرمایا اے دنیا والے ہو جڑا میں موضوع دیتا گیا ہے اے دنیا والے ہو سرکار نے فرمایا اللہ محمد تعالی حب آل محمد ما شہید فرمایا میری اہل بیت دے نال پیار کرنے جڑا دنیا تو جائے گا فرمایا وہ قیامت والا دن ہوئے گا میری اہل بیت نال پیار کردے دنیا تو جائے گا حسن و حسین دی غلامی چ جائے گا میرے علی نال پیار کرتا جائے گا جماعت علی دا غلام ہوئے گا قیامت والا دن ہوئے گا شہیداں دیاں صفاں لگیاں ہوں گیاں اللہ شہیداں بلائے گا جدوں شہیداں دیاں صفاں لگ جان گیاں تیرے میرے آقا نے فرمایا اے دنیا والے میری اہل جڑا پیار کر دیا دنیا تو جائے گا اللہ قیامت والے دن شہیداں دیاں صفاں لگیاں ہوں گیاں انہاں دا حشر شہیداں دے نال فرما دے
शहीदां नाल फरमान हजरत जुनैद बगदादी रहमतुल्लाह अलैह शाही पहलवान सन, शाही पहलवान वक़्त रुस्तम। बड़ी मशहूर बात है, हर गुलेरा रंग हुए थी के रस, हर फुल दी अलग खुशबू होंगी, अपना अंदाज़े बयान होंदा है। जुनैद बगदादी एक माड़ा जिहा बंदा आया बादशाह, मैं बिल्कुल खताबत लवाजमात, चूंकि वक्त थोड़ा खताबत लवाजमात एक पासे रख के सीधी सीधी गुफ्तगू कर रहा। बंदा आया बादशाह के महल का दरवाजा खड़काया, मुलाजिम ने पूछा किवें आया बाबा? आख्या जुनैद नाल कुश्ती करनी। उन्हें आख्या बाबा तू माड़ा बंदा है, वो रुस्तमे ज़मां है, तू किथे ते वो किथे? फत्ता मोची अकबर बादशाह, अकबर बादशाह, तेरा उनका कोई जोड़ है? उन्हें आख्या जोड़ भावे नहीं, तुहानू नहीं पता, मैनू अखाड़े जिहड़ी कुश्ती हुंदी है ना, पहलवानां दे जिहड़े दाव पेच हुंदे ने, मैं उन्हां दा माहिर हां। भावें मैं माड़ा दिसना पर लग चंगे ने। तुसीं बोलदे हो पर मट्ठे मट्ठे बोलदे जरूर मट्ठे मट्ठे। मीर आलमा का मुंडा रोंदा सी पिया, ਉਹਦਾ ਆਪਾ घर आया, उन्हें मुंडे नूं थप्पड़ मार दिता। वो मुंडा बाल सी, बच्चा सी, होर उच्ची रोया। घर दी ने आख्या बंदा खुदा बालां नूं मारीदा नहीं, बाल वाला मारिया भी चुप करते हैं, बालां नूं प्यार नाल चुप कराई। उन्हें आख्या मैं इहनूं इस तो नहीं मारिया भी रोंदा क्यों है? उन्हें आख्या तो फिर क्यों मारी? उन्हें आख्या तेनों नहीं पता सी सुर दे शहनशाह हां, सानू दुनिया सुर दा बादशाह आंदी है, ते मारिया इहनूं इस तो है भी चलो ये रोंदा ही पिया है, भी किसी सुर नाल ते रोवे। अगली गल तुसीं समझ गए हो, सारे रब दी कणक खांदे हो, जिमीदार हो, ते जेड़े समझ गए हो सुभान अल्लाह उच्ची बात। अजे भी सारे नहीं बोलते, मैं आना भी सारे एक बार हिस्सा पा लो, साड़ी वारी माशा हुण तुसीं सारे बोले। मुकर्रम हाज़रीन, जुनैद ने बहरहाल बादशाह को बाबे को पेश किया गया। बाबे ने आख्या जी मैं कुश्ती करनी। बादशाह ने वक्त तारीख मुकर्रर कर दी थी, फलां अखाड़ा होगा, दुनिया खलकत जमा हो गई, असर का वेला हो गया। रुस्तम ज़मां जुनैद बगदादी बैठे सन, जिहड़े बाबे ने कुश्ती वास्ते ललकारिया सी ना, बाबा कोई नहीं। किसी ने आख्या मजाक कर गया, उन्हें किहड़ा लड़नी सी कुश्ती, माड़ा जिहा बंदा सी। किसी आख्या वो भी आकर पहलवान है, बड़े मजमे च आएगा, वो घोड़िया ते बह के आएगा, ते बड़ी शानो शौकत नाल आएगा। किसी ने लोगों ने चिमी गोइयां शुरू कर दी, उन्हें नहीं आना, लोग ना तितर बितर होने शुरू हो गए, यानी अखाड़ा निखड़ना शुरू हो गया। कोई बंदा इधर में, कोई इधर में, घर में जाने वास्ते सारे तैयार हो गए। सफा चो चीरता होया वो बाबा जी कमजोर जै खाड़े दे विच आ गए, आके ललकारिया। किन्ने आख्या मैं दौड़ गया, कड्डो जुनैद नूं मेरे मुकाबले च। जुनैद बगदादी आए, बाबे ते जुनैद बगदादी ने जिवें अखाड़े दे उसूल हुंदे ने, हाथ च हाथ पाया, सलाम लिया, ते बाबा जी ने ना जुनैद दे कान नाल मुंह लाया। मुंह ला के आख्या जुनैद तू है वक़्त रुस्तम, तू पहलवान, शाही पहलवान, ते पूरी दुनिया तेन जानती है, तेरे मुकाबले का बंदा कोई नहीं, ते मैं माड़ा जिहा मैं भला तेरा मुकाबला कर सकना। एक गल याद रख, मैं सुनिया है, तवज्जो रखनी, मैं सुनिया है लोगों को जिहड़ा जुनैद बगदादी है ना, वो सैयदां दा हया बड़ा करदा है। जिहड़े बोल सकते हो, जुनैद सैयदां दा हया बड़ा करदा है, सैयदां दा अदब बड़ा करदा है। ते मैं सैयद ज़ादा, इन्ने दिन हो गए ने मेरियां तियां ने कोई चीज़ नहीं खाधी, घर च फाके ने, ते सदका ज़कात मैनूं लगदा नहीं, ते किसी के सामने इंज करना मैनूं ज़ेब नहीं देंदा। असां इंज करन वाले नहीं, असां ते इंज करन वाले हां। सारी कायनात साडे नाने बाबे दा सदका खांदी है, ते मैं किसी के सामने इंज करना गल ज़ेब नहीं देती।
اینے دن ہو گئے نے سید زادیاں نے چیز نہیں کھادی تے میں آکھیا جنید نال کشتی کرنا انہوں آکھاں گا اگر تو کشتی ہر جائیں تے لوگ تے بادشاہ میں نو انعام و اکرام دیں گے تے تیرے نبی دیاں تیاں روٹی کھا لیں گیاں تے تیرا یہ دے جانا کچھ نہیں وعدہ کرنا آج کشتی ہر جا قیامت والے دن زہرا دے باپے دے ہتھوں تے کوثر دے جام عطا کرا دیا گا۔ جنید بغدادی نے سوچیا ہاتھ چاہت پیا جنید بغدادی دی اکھاں چوں آنسو آ گئے کشتی شروع ہو گئی نکارہ بجیا کشتی شروع ہو گئی جنید بغدادی نے بڑے طریقے دے نال زمین تے آیا سید زادہ چھاتی تے چڑھ کے بہ گیا اعلان ہو گیا بابا کشتی جیت گیا ہے۔ بادشاہ نے آکھیا نہیں دوبارہ کشتی ہوئے گی دوبارہ پھر ہم جو ہے جنید بغدادی دے دل چ ہزار باری خیال ہے جنید دنیا دی عزت دی لوگ کی آکھن گے ماڑے جے بندے کو کشتی آ گیا دنیا والے کی آکھن گے پھر خیال ہے جنید اے دنیا دی عزت ایک پاسے زہرا دے بچیاں دی عزت ایک پاسے۔ تیسری باری کشتی ہوئی بابا جت گیا اعلان ہو گیا جی بابا کشتی جت گیا جنید زمین تے ڈگیا اکھاں چوں آنسو نے لوگ گھروں گھر چلے گئے دو چار بندے رہ گئے ادھروں سورج ڈوب گیا دو چار بندے قریب آئے کسی نے جنید میں برا بلا کیا کسی نے ٹھٹا ماریا کسی نے گالی دیتی آکھا جنید مارے جے بندے کو کشتی آ گیا ہے ایک بندہ آیا جنید دے باں تو پھڑیا آکھا جنید کشتی تے آ گیا ہے آ گھر چلیے جنید بغدادی دیاں پرنم اکھاں اشکبار اکھاں تے کمبدی ہوئی زبان چوں ایک جملہ نکیا آکھیا تسی سارے چلے جاؤ آج اونی دیر میں نہیں اٹھاں گا جنی دیر وہ نہیں آئے گا جدے بچیاں واسطے ٹکیا وہاں جدے بچیاں واسطے ٹکیا مسلمان بھائیو حضرت جنید بغدادی ڈگے ہوئے نے زمین تے منہ مدینے والے کر کے سید زادیاں نو یاد کر دے نے اس بابے نو یاد کر کے آدھے نے اے بازمانے ہاراں دے انہیں نے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ہمارا حسنین ہے فاطمہ ہے اس گھرانے مشکل کشا ہے ڈگے ہوئے میں جنید بغدادی تے منہ مدینے والے کر کے آندے نے مدینے آلیا تیری آل اولاد واسطے ڈگیا اگر جنی دیر تو نہیں آئے گا آپ آکے نہیں اٹھائیں گا جنید نہیں اٹھے گا منہ مدینے والے کر کے آقا دی بارگاہ اے الہی معروضات ہویا کوئی کرتے ہوئے نے کبھیا غریباں دے محلے رسول اللہ جڑے بندے یا رسول اللہ کھوئی ہاتھ چکو ڈنڈی نہیں مارنی اسی تے صحیح بابا خادم حسین رضوی نو منن والے ہیں جنہاں نے آج ساڑھے دودھ پیندا بچہ امی ابو کہنا آوے یا نہ آوے لبئی کہ یا رسول اللہ دا نعرہ دے انہوں بھی لانا تے ڈنڈی نہیں مارنی یا رسول اللہ سینے دا تیل آگے چکو درے کوئی مچاتی مار لگتا کئی وری نیکی دا نہیں مور چکی رکھو نہ درہ جائے کوئی نہیں بندہ جنہیں ہاتھ نہ چکے ہوں تے یا رسول اللہ سارے باقی سارا شیر میں آئی پڑھ لیں
مل کے اپنے کبھی دل بھی لاؤ ہاتھ بھی تسی چکے نے مہربانی سینے نگولی لاؤ اس کو بعد کونوں تکلیف نہیں دینی مل گیا کہ یا رسول اللہ کبھی جنید بغدادی ڈگے ہوئے شام پیڑیاں کی ہویا رات پہ رہی ہے اے دروان والے نے آواز دیتی او جنید تیار ہو جاؤ جس ہستی کا انتظار کر رہا سے مدینے والا یاد آیا چند منٹ صرف چند منٹ سبحان اللہ اچھی بات ہے مکرم حاضرین آقا نے جنید بازواں تو اٹھایا سینے نہ لایا فرمایا او جنید میری آل واسطے دیگے آئے جا میں تینو سینے نل لا کے ولیاں دا سردار بنا چھڑے پھر میرے آقا سر سجدے چ رکھیا سر سجدے چ رکھیا حسین پاک آئے نانے دی پشتے پہ گئے حضور نے سجدے نو لمبا کیتا 72 تسبیحاں پڑھیاں حسین اترے کر گئے سیدہ فاطمہ زہرا نے حسین نو آندیاں تکیا چہرہ پھیریا حضرت حسین پیری لگ گئے سر قدمہ چ رکھیا اماں اگے حسین باہر جاندا سی تہاڈیاں نظراں دروازے چ ہوندیاں سی میرا پتر حسین کدوں آئے گا اج تساں نظراں پھیر رہیاں نے اماں لگدا تسی ناراض ہو اگر تساں رس گئے رب رسول رس جان گے اماں جی وجہ کی ہے اج چہرہ کیوں پھیریا جی سیدہ فاطمہ زہرا نے جواب نہیں دیتا حسین نے پھر منتاں کی تھی اماں جی وجہ کی ہے اماں فاطمہ زہرا نے فرمایا پتر آج تو اپنے نانے میرے بابے دی پشت سواری کی تھی تیرے نانے نے تیری خاطر 72 تسبیحاں پڑھیاں نے حضرت حسین آدھے نے اماں
میں تیرے نال وعدہ کرنا نانے دے نانے دیاں سجدے دیاں تسبیحاں دی لاج انج رکھاں گا اج مسجد نبوی چ نانے نے 72 تسبیحاں پڑھیاں نے میدان کربو بلا ہوئے گا تپدا ہویا صحرا ہوئے گا زمین تانبے دا منظر پیش کر رہی ہوئے گی میں نانے دے 72 تسبیحاں دی لاج انج رکھاں گا نانے دے دین واسطے 72 جانا دا نظرانہ پیش کر دیا گا مسلمان بھائیوں پھر 61 ہجری کا دور آیا یزید برسر اقتدار آیا ہوئے آکھیا حسین میری بیعت کر لے حسین نے فرمایا میں بیعت نہیں کراں گا بلاخر مجبور کیتا گیا حسین مدینہ چھوڑنے واسطے تیار ہویا حسین نے مدینہ چھوڑیا چلدیاں مکے آئے مکہ چھوڑیا میدان کربو بلایا آیا جدو حسین سواری تو زمین پہ آئے مٹی اٹھا کے ہاتھ دی ہتھیلی تے رکھ کے سونگ کے فرمایا ساتھیوں خیمے تھے لگا دیتے جان آقا حسین جانا تے کٹھے ہوئے فرمایا میں مٹی پہ جان رہی ہے اے او کوئی مٹی ہے جیڑی میرے نانے نو جبرائیل نے شیشی چ بند کر کے لیا کے پیش کیتی سی آکھیا سی نانا جان جدوں اے مٹی خون بن جائے گی سمجھ لینا تہاڈا نواسا حسین شہید ہو گیا ہے وقت گزرتا گیا خیمے گاڑ دیتے گئے 7 محرم کا دن آیا یزیدیاں دی طرف اعلان آیا حسین دا پانی بند کر دیتا جائے میں تو سو لادا والے اور آنکھیں اولاد حسین تڑپڑیاں ویکھے گا ڈگمگا جائے گا حسین دے پائے صفا کے اندر لغزش آ جائے گی حسین ڈول جائے گا یزید کی بیعت کر لے گا لیکن انہوں کی پتہ سی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے دن دیتے آئے سید ہویا سب دیاں خشک زباناں پھر ود جانا دیتیاں میرے غازیاں شیر جواناں مسلمان بھائیو 7 محرم کا دن آیا گزر گیا 8 کا دن گزر گیا 9 کا دن گزرے گا 10 محرم کا دن آیا سورج نکلن والا سی فجر دا ٹائم ہویا حسین نے فرمایا علی اکبر پتر جا ذرا اذان تے سنا علی اکبر گئے نے جا کے نانے دے دین دی اذان سنائی ہے جدوں اذان سنائی ہے حسین مصلی تے آیا وے حسین پاک مصلی تے آئے نماز نہیں تھی لوگوں نے پیچھے پڑی سلام پھیریا حسین پاک نے لوگوں نے فرمایا لوگوں جڑا جانا چاندہ چلا جائے سارے نے ہاتھ بننے آقا حسین مرنگے تیرے قدمہ چھ قیامت دن ہوئے گا اللہ دی بارگاہ چھ آکھیں گے یا اللہ اساو شہیدہ جنہ تیرے نبی دے نواسے دے قدمہ دے وچ سر رکھ کے جانا دے مکرم حاضرین 10 محرم کا دن آیا حسین پاک نو یزیدیاں دی طرفوں پیغام رسی ہویا حسین اجے بھی ویلا ہی بیعت کر لے فرمایا اگر بیعت کرنی ہوندی میں نانے دا مدینہ چھوڑ کے نہیں آؤں میں مکہ چھوڑ کے نہیں آؤں صرف چند منٹاں میں گفتگو نو وائنڈ اپ کر رہے ہوں عرض کی تھی حضرت حسین پاک نے فرمایا اگر بیعت کرنی ہوندی نانے دا مدینہ چھوڑ کے نہیں آؤں میں اپنی بیٹی نو مدینے سورہ کو چھوڑ کے نہیں آؤں اے ترنکارہ جنگ بجے آؤں کدے قاسم گئے شہید ہو گئے نے آنو محمد گئے شہید ہو گئے حضرت علی اکبر گئے شہید ہو گئے علی اصغر گئے شہید ہو گئے نے علی اصغر کی شہادت تو پہلے امام کروچ آئے نے خیمے چ حضرت سغرا نے ننے ہاتھ بننے نے بابا میں تھانے کربو بلا میں تیری دھی اج تیرے کو کچھ منگنا چاہنی ہے فرمایا تیے کی لینا چاہنی ہے اے سوکھ ویلے فرمایا کی لینا چاہنی ہے حضرت سکینہ آنی بابا میں مدینے رہی ہوں کدے تیرے کو کوئی چیز نہیں منگی فرمایا تیے جلدی دس کی منگنا چاہنی ہے حضرت سکینہ نے ننے ہاتھ بنے نے عرض کی تھی بابا اے دیکھو میرا نکاح جاوی
ویر علی اصغر دی پیاس دی وجہ تو زبانوں چو باہر آئی ہوئی ہے اگر میرے ویر نو چند گھٹ پانی مل جاوے میں یہی منگنا چاہنی ہوں اے لوگوں بہنوں بھائیاں نال بڑے پیار ہوندے نے بہناں دے مان کران ویر ہوندے نے بہناں نال پیار کریا کرو بہناں نوں کدے دکھ نہ دیا کرو اور مائی باپ جب دنیا تو چلے جان اج ساڈے معاشرے دے اندر اساں نکیاں نکیاں گلاں تو بالاں دیاں گلاں تو لڑائی پا دینے آ ساری زندگی نہ پائی بہناں دے بوئے تے آندے نہ بہناں پائیاں دے بوئے تے آندیاں نے بہناں دے مان پران ویر ہوندے نے وہ ہر ویلے دعا کردیاں نے یا اللہ شالا میرا ویر وسدا رہے میرے ویر نو تتی ہوا بھی نہ لگ جاوے میرے ویر نو تتی ہوا بھی نہ لگ جاوے شالا وچھڑنا ویر کسے دے تینوں نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حضرت سکینہ عرض کردیاں نے بابا میرے ویر نو پانی مل جائے حضرت حسین پاک نے حضرت علی اصغر نو سینے نل لایا ہے خیمے آچوں نکلے نے میدان کارزار چگے نے ادھروں جا کے آکھیا اے تہاڈا میرا معاملہ بیت دائر حسین ایجی نہیں کیتا کیونکہ حسین اگر خدا دی قسم اشارہ کر دے اللہ کوثر دی نہر کا رخ میدان کربو بلا والے کر دینا لیکن اتمام حجت واسطے جا کے جدوں پانی منگے آوے ادھر شمر کھڑا ہوئے شمر نے اشارہ کیتا حرملہ دا نشانہ بڑا تیز آکھیا حسین کا یہ بھی پتر بچ کے واپس نہ جانے پائے ادھر جناب والا حرملہ نے تیر کا نشانہ بنے آئے تیر چھوڑے آئے تیر سر سرانڈا آیا حسین دے چھاتی نل لگے ہوئے دودھ پیندے بچے دے حلق وچ جا کے پیوست ہو گیا ہے حسین نے اکھاں اٹھائیاں نے حرملہ دیکھ کے اکھاں وچ آنسو لے کے فرمان دینے جائے حرملہ ظالمہ بے ایمانہ کہ ہمارے تیر صغیر کہیں روندے خیمے وال حسین ڈر گئے نالے حلق تھی کھچتے تیر کہیں اے پالانو ایسی کمرے آج سینے نل جا کے پیار کروا لیا میں بھی اولاد والا تساں بھی اولاد والے ہو شالا دعا کریا کرو نصیر بھائی دیوار دے اسالے سواب دی محفل دا صدقہ اللہ کسے دی اولاد تم پریشان نہ کرے کوئی تو مصیبت نہ آوے اولاد جنہوں اللہ نے دیتی ہے اولاداں دا غم بڑا غمی ہوندا ہے میں چند لفظاں چ وائنڈ اپ کرنا چاہتا ہوں حضرت منگے آئے میرا ویر لگتا ہے سو گیا ہے آرام کر لیا ہے سکون چا گیا ہے حضرت حسین جواب نہیں دیندے حضرت سکینہ بابے دی گردن چ کلاوہ پا کے فرماندیاں نے بابا اج بول کیوں نہیں ہو کیوں جواب نہیں دیندے ہو حضرت امام علی مقام دیا اکھاں جو آنسواں دیا میرا جاری ہو گیا نے حضرت حسین آنے کے دیئے تیرا ویر آرام کر گیا ہے بابا لیا میرا ویر میں نہ دے دے وہ حضرت سورہ ویر نو بھڑے آئے ویکھیا ویر دیا دھڑکنا بند نے نبض نہیں چل رہی نبض بندے
حضرت سورانیہ میں پاپا میرا ویر حرکت نہیں کر رہا حضرت حسین میرے دیئے تیرا ویر آرام کر گیا ہے اپنے نانے مصطفیٰ دی گود چلا گیا ہے بابی علی کو چلا گیا ہے فاطمہ زہرا دی گود چلا گیا مکرم حاضرین حضرت امام علی مقام آپ نے والد بچے قربان کیتے نے بھائی قربان کیتے نے اولاد قربان کیتی کیا دیکھو شرط سی نانے دا دین رہ جائے نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں چوک حسین دیا پر نانے دا زندہ اسلام رہ جائے تکی سیکھ پہ مکھن ڈگانا ڈاٹا اوکھا کم میں بچڑے دے کے تین بچانا بس پیر حسین دا کم میں مکرم حاضرین انہاں لفظ حاضری قبول فرمائے دوران گفتگو اگر کوئی عمدن سامن لسانی خطا ہوئی ہے اور کہ کوئی دوست معافی عطا فرمائے آمین و مالکہ